یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، فرمایا بچاؤ ایمان والیوں، فرمایا اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو پھر انسان اپنی زندگی دے اندر گرمی برداشت نہیں کر سکتا، زندگی دے اندر بندہ سہولتاں تے حاصل کردا ہے گرمی تو بچن واسطے، کاش کہ اس انسان اس بات دا بھی پتہ چل جائے کہ اس دور دے اندر دنیا دے اندر تے میں کئی ہیلے کر کے بچ سکنا، اے سی دا انتظام کر کے، کتے درخت تھلے بہ کے چھاں تھلے اور کتے ٹھنڈے پانی دے مشروبات استعمال کر کے کئی طریقے نہ بندہ دنیا تے بچدا ہے۔ پر ایک بات یاد رکھے آجے، قیامت اور حشر دے دن اندر انسان نو اے ایسی نظر نہیں آن گے، اے چل دے ہوئے پکھے اتھے نظر نہیں آن گے، اتھے ٹھنڈے مشروبات دیاں ریڑیاں تو انہوں نظر نہیں آن گیاں، اتھے ٹھیلے نظر نہیں آن گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ انسان دا جڑا کیتا ہویا عمل ہے اے انسان واسطے باعث روشنی بنے گا اور باعث نجات بنے گا۔ اللہ اکبر۔ آؤ نا رب ذوالجلال اعلان فرما رہے نے، اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا، اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں اس بات دا اعلان فرما دیو۔ اللہ فرمان دینے یا ایھا الناس اتقوا ربکم، رب ذوالجلال نے ایتھے ایمان والیانو اللہ نے مخاطب نہیں کیتا، اللہ ذوالجلال نے کسے ایک قوم نو اللہ نے مخاطب نہیں کیتا، بلکہ رب ذوالجلال نے ایتھے پوری انسانیت نو رب ایک پیغام دین دے جا رہے نے۔ اللہ فرمان دینے یا ایھا الناس اتقوا ربکم، فرمایا اے لوگو ڈر جاؤ نا اپنے رب کولوں۔ اس تو مراد کیے کہ جیڑا بندہ اللہ کولوں ڈر جامدا ہے پھر آخرت دے زلزلے تو بچن دی تیاری کردا ہے، جیڑا بندہ اللہ کولوں ڈر جامدا ہے آخرت دیاں ہولناکیاں تو اے بندہ بچن دیاں تیاریاں کردا ہے۔ جیڑی عورت اللہ کولوں ڈر جامدی ہے اندے اندر ساری آ جامدے نے یا ایھا الناس، اندے اندر امیر طبقہ بھی آمد ہے، اندے اندر غریب بھی آ جامدے نے، اندے اندر زیر دست بھی آ جامدے نے، اندے اندر زبردست بھی آ جامدے نے، اندے اندر اللہ اکبر مزدور بھی آ جامدے نے، اندے اندر بچے تے بوڑے اے جناب وڈیرے بھی آ جامدے نے، اندے اندر عورتاں بھی شامل نے، ایتھے ہی بس نہیں اندے اندر نبی بھی آ جامدے نے، اندے اندر نبی دے اللہ اکبر منن والیاں امتاں بھی آ جامدیاں نے، اندے اس لفظ دے اندر نا حضرات نیکوکار بھی آ جامدے نے، اس لفظ دے اندر نا اللہ میری توبہ گناہگار بھی آ جامدے نے، اس لفظ دے اندر سیاہگار بھی آ جامدے
نے اللہ سارے نو اللہ مخاطب نے اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم. فرمایا اس قیامت دے زلزلے تو اللہ اکبر علام دینے او بڑی چیز ہے او بہت بڑا حادثہ ہے. آج ویندے ہونا آج زمین تے زلزلہ اللہ اکبر آمدائے تے لوگ کنا پریشان ہو جاندے نے اللہ اکبر تے جیڑا آسم جناب قیامت دا زلزلہ ہے اللہ اکبر او بہت عظیم ہوئے گا او کنا بڑا حادثہ ہوئے گا. اللہ فرماندے نے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارى ولكن عذاب الله شدید. اللہ فرماندے نے او قیامت دا زلزلہ اینا کو شدید ہوئے گا اینا عظیم حادثہ ہوئے گا کہ آقا فرماندے نے اللہ اکبر حاملہ اپنے حمل گرا دین گیا تے لوکاں دی حالت ہوئے گی کہ جویں لوکاں نے نشہ کیتا ہوندا ہے حالانکہ انہاں نشہ نہیں کیتا ہوئے گا انہاں نے شراب نہیں پیتی ہوئے گی مگر اللہ دے عذاب دی اللہ اکبر قیامت دے دن دی اینی ہیبت ہوئے گی اینا دبدبا تے روب ہوئے گا اینا ایک خوف تاری ہوئے گا اللہ اکبر ہر کوئی بندہ مدہوش لگا پھرے گا. اللہ میری توبہ آؤ نا دوستا اس وقت دی تیاری اج وقت ہے ہی کر لے میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر کو صلی اللہ علیہ وسلم میرے آقا جی تشریف فرمانے تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا مینوں مخاطب ہوندے نے آقا فرماندے نی عائشہ پیاری ہے کہ جدو قیامت شروع ہوئے گی نا تے آقا فرماندے نے سب تو پہلا آقا فرماندے نے میری قبر شاک ہوئے گی آقا فرماندے نے میری قبر پٹے گی اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر سجے تے کبے حتیٰ کہ میرے صحابہ دیاں قبراں شاگون گیا حتیٰ کہ لوگاں دیاں قبراں پھٹنیاں شروع ہو جان گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے نی عائشہ پیاری پتائی آئے جدو لوگ اٹھن گے تے حالت کی ہوئے گی آقا فرماندے نی عائشہ پیاری حالت ہوئے گی کہ لوگ اٹھن گے آئے جسم تو ننگے ہوں گے اے نام دے جسم دے کوئی لباس نہیں ہوئے گا آج ویندے ہونا اللہ اکبر بندہ کسے سامنے نہیں آمدہ مینو بڑی شرم آمدی ہے آج بندہ دنیا تے حیا کر دائے
باپ بیٹے کولو حیا کردا نظر آ جاندا ہے. اللہ اکبر. ہے دوست کولو حیا شرم کھاندا نظر آندا ہے. میں ستر نہیں دکھا سکدا. ہے چودھری اللہ اکبر کوئی ملازم اے دنیا تینج کر کے ننگا نہیں ہوندا. پر آ ویکھتے صحیح نا جدو قیامت ہوئے گی. فرمایا قیامت دا دن شروع ہوئے گا تے آقا فرماندے نے اے لوگاں دیاں قبراں پھٹن گیاں نا تے آقا فرماندے نے لوگ اٹھن گے. ہائے اے نام دے جسم ننگے ہون گے. اے نام دے جسم تے کوئی کپڑا نہیں ہوئے گا. تے میں صدقے جاواں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہے رہ نہیں سکیاں. آمدیاں نے سونیا نبیا سونیا میرے سر دی تاج منوے تے دسو نا آیا کہ لوگ اس دن کسے نو ویکھن گے نہیں. آئے لوگ کسے نو تکن گے نہیں. اللہ اکبر. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے نی عائشہ پیاری ہے کیڑیاں گلاں کرنی ہے. اس ویلے حالاتی جد بن جان گے کہ ہر بندہ اپنے دکھ اندر پشیمان ہوئے گا. ہر بندہ اپنی کیتیاں اندر پڑیا ہوئے گا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس دن دی حیبت ہی نہیں ہوئے گی کہ کوئی بندہ کسے وال ویکھ ہی نہیں سکے گا. او ویرا کدی غور تے کرنا آج بندہ انتظام کر لے اللہ اکبر کہ اس ویلے شرمندگی نہ ہو جائے. آئے کدی قرآن پڑھے نا رب ذوالجلال اپنے قرآن دے اندر اس بات دا تذکرہ اللہ کر دے نظر آ رہے نے کہ جس وقت لوگ قبراں جھوٹائے جان گے نا اللہ اکبر تے اللہ فرمان دے نے اللہ اکبر حالت ہوئے گی. اللہ میری توبہ کہ اللہ فرمان دے نے کو جو لوگ ایسے بھی ہوں گے. اللہ میری توبہ کہ ہم دے اٹھائے جان گے. اللہ میری توبہ انہوں نظر نہیں آئے گا. اللہ اللہ ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی. اللہ فرماندے نے جدوں قیامت نو اٹھن گے نا تے اے انے ہون گے. اللہ کی وجہ کہ تیرے بندے قیامت نو اٹھن گے تے انے ہون گے. اللہ فرماندے نے وجہ اے ہوئے گی ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا. اینا دنیا تے رہ گئے اینا میرے ذکر تو منہ پھیر لیا. اینا دنیا تے رہ گئے اینا نو نماز دا حکم سی پر اے نماز دے قریب نہیں سنام دے. اے دنیا تے رہ کے اذان تے سن دے سن اینا دے اندر میرا پیغام تے کنام اندر پیندا سی. اینا دے کنام تک اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. حی علی الصلاۃ حی علی الصلاۃ
علام دے نے نام دے کن اندر آواز پیندی سی آؤ نا اللہ دے ذکر دی طرف آ جاؤ آؤ نا نماز وال آ جاؤ نا علام دے نے نالے نام دے کن اندر ایوی آواز پیندی سی حی علی الفلاح حی علی الفلاح انہاں نو صرف بلایا نہیں سی جامدہ بلکہ انہاں نو تسلی دیتی جامدی سی کہ تسی نماز وال آؤ گے تے کامیاب ہو جاؤ گے تسی نماز وال آؤ گے تے کامیاب ہو جاؤ گے اللہ اکبر سونیا کدی غور تے کرے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جناب لوگ اندھے اٹھائے جان گے او دوستا کدی غور تے کرے نا کہ بندہ ستا ہوئے تے دن آنکھ کھول جائے تے بندے نو کچھ بھی نظر نہ آئے تے بندے دے پھر کی حالات ہوندے نے آئے میرا سوتا ساں میری بنائی ٹھیک سی آئے دن چڑھے تے منو نظر کچھ نہیں آمدا او بندے نو پوچھ کے ویکھنا آئے جنو پہلا تے نظر آمدا سی آئے آج جہانوں نو نظر نہیں آمدا کدی اون تے پوچھ کے ویکھنا اللہ اکبر ویرا انجیاں ہائے قیامت نو جد اٹھایا جائے گا تے جنہ اللہ دی ذکر تو منہ پھیریا ہوئے گا اللہ میری توبہ سونے اپنے کلوں بات کرم دا کاہل نے اللہ سورہ تہام در فرما رہے نے کہ اے لوگ عمدے کر کے اٹھائے جان گے او دسو تے زینا کہ جدو بندہ عمدہ کر کے اٹھایا جائے گا پھر بندہ کیویں دوڑ سکے گا پھر بندہ کیویں کامیاب ہو سکے گا او ویرا کدی غور تے کرنا اللہ اکبر آنا جے ویلا ہے اللہ اکبر آج دنیا دے اندر اگر تیرا دل کرد میں قیامت نو اٹھا تے میری آنکھاں روشن ہوئے پھر آنا نماز وال آ جا رب دے قرآن وال آ جا اللہ نو راضی کر لے اللہ اکبر تھی بس نہیں آقا فرماتے نے قیامت دا دن ہوئے گا تے کچھ لوگ اٹھن گے تے آقا فرماندے نے سر دی بل چلائے جان گے آج ویم دیو نا اللہ اللہ بندہ پیرا نال چل دے تے کئی مزور ایسے نے کہ پیرا نال بھی نہیں چل سکتے او ویرا اینا پیرام دی قدر پوچھنیاں تے اونا مزورانو بوچھ کے ویکھ لے پر آئے اللہ میری توبہ قیامت دا بھی ایک ایسا عالم شروع ہون والا ہے آج دنیا تے کلب وال پاج کے جانے اینا پیران ہائے اینا پیران دے نال ہائے پاج کے سیل میں تے وڑ جانا ہے اینا پیران دے نال اللہ اکبر بریاں مجلساں تے ہائے جا کے ٹینڈ کر لینا ہے اینا پیرام دے نال چل کے آئے بے حیائی دے کلب اندر تے داخل ہو جانا ہے اینا پیرا نال چل کے برے رستے تے اختیار کر لینا ہے او ویرا جدو قیامت دا دن ہوئے گا ایک قدمی تیرے خلاف ہوں گے اے ہاتھی تیرے خلاف ہو جان گے اللہ اللہ اے تیرے کان بھی تیرے خلاف ہو جان گے اے میرے آقا فرماندے نے اللہ اکبر کو جی لوگ ایسے ہوں گے اے قدم
फरमांदी बल्कि नहीं बल्कि सिर दी बल चलाया जाएगा। ते सहाबा तड़प उठे आंदे ने सोहनिया नबिया एक किवें हो सकता है, आए बंदा पैरां नाल चलदा ते सिर बल किवें चलेगा। ते आका फरमांदे ने रब चलाना जानदा है। अल्लाह मेरी तौबा आना वीरा अज वेलाई, अल्लाह अकबर चाहना ना मैनू नजर आ जाए, फिर जुड़ जा गुलाम दे नाल, फिर जुड़ जा अल्लाह दे घर दे नाल। आना रब दियां बगावतां छड्ड दे, अल्लाह दियां नाफरमानियां छड्ड दे। आवे ना किन्ना सलाम ते बारिशां आंदियां ने, इंदी एक वजह है। मैं सोचन दिया सा पहले अल्लाह अकबर चंद साल पहला अल्लाह अकबर वेखिए ना ते जरा को बारिश आनी ना ते बुजुर्गां ने मुंह च अल्फाज कढ़ने करने वडेरियां अल्लाह लियो ए अल्लाह खैर दी पाए। की आखना अल्लाह खैर दी पाए। अल्लाह अकबर घर अंदर माइयां होना, अल्लाह अकबर दादियां ने जनाब वडेरियां माइयां तो ना यो दुआ कर अल्लाह जे लियांदी आ बारिश ते रब्बा खैर दी पाई। अल्लाह अकबर ते जे चंद चलना ना हजरत ते यकीन जानो मैं वडेरे कोल अल्लाह अकबर ए लफ्ज सुनदा आया कसरत नाल रब्बा चाड़े ते खैर दा चाड़ी। पर हुण अज दी नस्ल अल्लाह मेरी तौबा इधर बारिश हुंदी है ते कई जालम बदल नू गालां कढदे ने, बारिश नू गालां कढदे ने। फिर इत्थे नहीं कि रब कोल डरना नहीं, फिर तमाशबीनियां शुरू कर लेंदे ने। किते टिकटॉक बनदी पई, किते औरतें बेहयाई दा मुजाहरा करके पार्का दे अंदर पूरी अल्लाह अकबर कायनात दे अंदर अपना आप दिखांदी है पई। अल्लाह मेरी तौबा ओ पहले आज तो जेड़े लोग सन अल्लाह को डरन वाले सन ते अल्लाह फिर अजाब भी अपना रोक लेंदे सन। अल्लाह अल्लाह अज जनाब वेंदी हो कोई तस तो मस नहीं, कोई हालात नहीं। पहला लोगां दा हुंदा सी कि जरा को मामला बन जांदा ते सारे लोगां ने दुआवां शुरू कर देनियां, नजरो न्याज अल्लाह दे नाम दियां देनियां ताकि अल्लाह दी तरफों जेड़ी आजमाइश आई है टल जाए। हुण हर कोई बंदा अपने घर अंदर चौधरी है, पर की है साडे दिलां दे अंदर हाय ईमान ओ ईमान नहीं रह गया। हाय अल्लाह अकबर मीडिया दी बेहयाई तक तक के साडे दिलां दे अंदर ओ दर्द नहीं रह गया। अल्लाह अकबर जाओ ना लोकां नू पुछ के वे जिन्ना लोकां दे कच्चे मकान ने ते वेंदे हो कईयां इन्हां दिनां दे अंदर कईयां जनाब कई छत्तां गिरियां और कई हादसात पैदा होए और बच्चे और औरतां और जवान मरे ने। अल्लाह अकबर आज लेंटरां थल्ले बहन गए, हाय लेटरां थल्ले बहन वाले कईयां दे दिल सख्त होए पैन। ना ना अगर अल्लाह ने नेमत तेनू दे दित्ती आ ते सोनिया उन्हां दे बारे भी दुआ करेया कर। अल्लाह जिन्हां कच्चियां छत्तां दित्तियां ने अल्लाह पक्कियां करा दे ते अल्लाह अपनी रहमत नाल आजमाइश नू मोड़ दे। अल्लाह अकबर मैं दस रहा सा इस वास्ते दिन ब दिन क़यामत करीब आ रही है। लोगां दे अंदर ओ मुहब्बत अल्लाह अकबर ओ फिक्र ओ खत्म हुंदी जा रही है। आओ मैं दस रहा कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने जदों लोग उठनगे ते आका फरमांदे ने हालत ते होएगी। अल्लाह अकबर हजरत मिकदाद बिन असवद रजी अल्लाह तआला नो फरमांदे ने कि आका फरमांदे ने सूरज जेड़ा एक मील दे करीब आएगा। अल्लाह अकबर हजरत अज हजारां लखां मीलां दे दूर सूरज है ते अज तेरे मेरे को बर्दाश्त नहीं हुंदा। आए जरा को पसीना आ जाए ते बंदा आहू पुकार करना शुरू कर देंदा है। मैं ते वेख्या कई बंदा ना हो रहा ज़हन यही हुंदा है जाके नमाज पढ़ांगे जाके इसी थल्ले खलोवांगे
بعد کا جناب جماعت کلوتی ہوندی ہے کئی بندے پہلا بٹن نپ دینے ویرا تینو اینا جو فکر ہے اللہ اکبر کدی نماز وال بھی اینا فکر ہو جائے اللہ اکبر کدی غور کیتا ہوئے نا اس جسم نو بچان واسطے رب آئیں تے قرآن اندر اعلان نہیں فرما رہے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنو کو انفسکم و اہلیکم نارا فرمایا بچاؤ ایمان والیوں فرمایا اپنے آپنو تے اپنے اہل و عیال نو پھر اپنے آپنو بھی آج دی گرمی تو بچانا ہے اپنے بچیاں نو اسی تک لا کے دے دینا ہے موسم دے حساب دے نال آج بندہ کپڑے استعمال کر دے موسم دے حساب دے نال بندہ مشروبات استعمال کر دائے سونے تے دنیا گزر جائے گی اونا لوگاں دا بیتے وقت گزر گیا جدو اے سی نہیں سن ہوندے اونا لوگاں دا بیتے وقت گزر گیا جدو اے لیٹا نہیں سن ہوندیاں پر ویخ لیں اونا دین تے اینیاں محنتاں کیتیاں آج اونا دے اللہ اکبر نام روشن نے کتے امام مسلم نے کتے امام بخاری نے اللہ اکبر میں دس رہا رب ذوالجلال دی قسم ہے میرے آقا فرمان دینے کہ جو جدو سورج نہ کو قریب آئے گا اللہ اکبر آقا فرمان دینے کہ لوگ شرابور ہو جان گے اللہ اکبر آقا فرمان دینے کہ ہر بندہ اپنے اپنے اللہ اکبر گناہاں دے اندر آئے بندہ شرابور ہوئے گا آقا فرمان دینے کسے نو ٹکنے آتا کسے نو پنڈلیاں تک حتیٰ کہ کئی ایسے بھی ہونگے آئے کنہ تک حتیٰ کہ ڈوبکیاں گھم دے ہونگے حضرات کدی غور تے کرو او قیامت عالم کننا سخت ہوئے گا کہ ہر بندہ اپنے گناہاں دے حساب نال بندہ پسینے اندر شرابور ہوئے گا آنا آج اونے کو گناہ کر لے جنہ کو قیامت نو برداشت کر لیں گا آج اونیاں کو برائیاں کر لے جدو اللہ دے دربار اندر اے جناب گرمی برداشت کر لیں گا اللہ میری توبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے حالت ہوئے گی یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی آقا فرمان دینے کہ رب قرآن اندر اعلان فرما رہے ہیں کہ بندہ اس دن اپنے بھائی کو بھی بھجے گا اس دن بندہ اپنے ماں باپ کو بھی بھجے گا وصاحبتی و بنی آئے پھر اپنی بیوی کو بھی بھجے گا اپنی اولاد کو بھی بھجے گا او ویرا کدی غور تے کرنا آئے جدو اے عالم بن جائے گا آئے کوئی کی زیادہ ہوئے گا نہیں اللہ اکبر ہر بندہ نفس و نفسی دے عالم دے اندر ہوئے گا اللہ اکبر آئے پیناں نو چھڑ دیتا سکیاں پراوانے پیناں نو چھڑ دیتا سکیاں پراوانے یاد نہیں کیتا ہوتے یار دوست اشناوانے سوٹ دیتا رندہ بچہ جم دیا ماوانے پتر نو یاد نہیں کدھر گئی مائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا تے حالت کی ہوئے گی
اللہ میری توبہ کہ ہر بندہ پیاسا نظر آئے گا. آئے لگی پیاس کٹ ملدا نہیں پانی دا, سامنے حوض دسدا نبی حقانی دا, پتہ نہیں ساکیے کوثر قیمت کی لائیا, چٹھی آسمانوں سرور احمد نو آئی کو صلی اللہ سب نو نبی دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما. گاج کے کہو آمین. اللہ فقیر سمیت اللہ جتنے آئے نے, اللہ جنیاں میریاں ماما بہن, اللہ قیامت دی اللہ کی دے اندر اللہ اپنی رحمت کر کے, اللہ ساڑھے عمل تے ایسے ہے نہیں, اللہ اپنی رحمت کر کے, اللہ اپنی رحمت فرما کے, اللہ اپنے بندیاں تے بندیاں نو معاف کر دیا ہویا, اللہ قیامت والا دن اللہ سرخرو فرما دینا. اللہ آئے نس نس کے آور, آئے کئی طرف تلاب دے, نس نس کے آون گئی طرف تلاب دے, ادبوں کھڑے ہوئے ہے پیش جناب دے, ساکی پلاوے آب ہے ساکی پیاوے پیالے آب دے, ہے پیندیاں پیندیاں رونق چہرے تے آئیا, چٹھی آسمانوں سرور احمد نو آئیا. میں صدقے جاواں آقا فرماندے نے حالات تنج دے بن جان گے کہ لوگ نفس و نفسی دے عالم دے اندر انہیں کو لوگ پریشان ہوں گے کہ آکن گے ربا سونیا آئے جلدی جلدی حساب شروع کر دے. اللہ جنی جلدی ہو سکدائی اللہ سانو معاف کر دے, اللہ حساب شروع کر دینا, اللہ پھر ویکھیں گے اللہ سی جنت اندر جانے کے جہنم اندر. اللہ اکبر. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ادھر بندہ اینا کو پریشان اللہ دے دربار اندر اے بندہ نظر آئے گا تے آکے گا رب سونیا اللہ جلدی جلدی حساب شروع کر دیو, اللہ میری توبہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے حتیٰ کہ لوگ اللہ دے سامنے آزاں جو اٹھان گے, اللہ ساڑی جگہ تے ساڑی اولاد نو اللہ فدیہ رکھ لے, اللہ سانو معاف کر دے. حضرات کیسا اللہ اکبر عالم ہوئے گا. اللہ فرماندے نے سورہ معارج دے اندر 29 سپارہ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا سونے اعلان فرما دیو, فرمایا یبصرون, یا اللہ فرماندے نے اللہ اکبر میرے آقا علیہ السلام فرماندے نے اس وقت حالت ہوئے گی یبصرون وما یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی. اللہ میری توبہ. آئے باپا کے گا ربا آج میرے کل کوئی فدیہ لے لے, اللہ میری جگہ تے میرے پتر نو جہنم اندر سٹ دے, میری جان بچ جائے. آئے کتے ماں پکار دی نظر آئے گی میری اولاد نو جہنم اندر سٹ دیتا جائے, ساڑھے کو آج کوئی فدیہ لے لیا جائے تاکہ اسی جہنم دی اگ تو بچ جائیے. رات ذرا غور تے کرنا, آج بندہ کسے شکنجے اندر آ جائے
تے بندہ کتے اپنی زمین ویچدا نظر آمدا ہے۔ اللہ اکبر، اس دنیا دے قید خانے تو بچن واسطے اللہ اکبر لوگ اپنا زیور تک ویچ دیندے نے، اپنی جائیداد ویچ کے کرائم تے رولنا شروع کر دیندے نے کام دے واسطے، تاکہ دنیا تے عزت پا جائیے، تاکہ دنیا دے سامنے اسی ذلیل و رسوا نہ ہوئیے، دنیا دے دکھ تو بچ جائیے، پر ویرا کدی غور دے گلنا۔ آقا فرماندے نے، اللہ فرماندے نے، یہ بسرونہم، اے اللہ فرماندے نے تسی ویکھو گے کہ لوگ پکار دے نظر آن گے، اللہ کوئی فدیہ رکھ لو، اللہ ساڈی اولاد نوی فدیہ رکھ لے تے اللہ سی جہنم دی اگ تو بچ جائیے۔ اللہ اکبر سونیا، اس وقت اللہ کوئی فدیہ قبول نہیں کرن گے، اس وقت مال کم نہیں آئے گا، اس وقت تیری اج دنیا دی چدراہٹ کم نہیں آئے گی۔ اللہ اکبر، میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جنہ دنیا دے اندر اللہ دا رستہ چھڑیا ہوئے گا، آقا فرماندے نے اپنے نبی دا رستہ چھڑیا ہوئے گا، تے جنہ دنیا دے اندر اللہ اکبر اپنے جناب لوگاں نو پیشوا بنایا ہوئے گا۔ آج ویندی ہونا کئی آمدے نے، نہیں بی بی اے پردہ کرن دی کوئی لوڑ نہیں، میں تینوں قیامت نو کیویں پیشاناں گا، اللہ میری توبہ۔ آج دا جعلی پیر باندھا نظر آمدا ہے، اللہ اکبر، اللہ میری توبہ۔ آج دنیا دار اللہ اکبر اپنے منگلا ڈیم نو پرن واسطے اے دنیا نو پیچھے لان والے آمدے نے، اللہ اکبر تسی ساڈے ہاتھ تے بیعت کرو نا، اسی تانوں قیامت نو بچا لواں گے۔ کئی دعوے کردے نے، تانوں کوئی لوڑ نہیں نماز پڑھن دی، تانوں کوئی لوڑ نہیں صدقہ کرن دی، تانوں کوئی لوڑ نہیں روزے رکھن دی، اسی جو ہے وہ نعوذ باللہ استغفر اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اے لوگ اللہ اکبر اینا دنہ پیچھے چلن گے تے اے جناب قیامت والے دن مکر جان گے۔ آئے ایسا تو انہوں قدوں آکھے آسی کہ ساڑھے پیچھے لگو، حضرات پتہ اے لگ دے پیا آج دے جڑے چوٹھے تے 2 نمبر بازاری پیر نے، اللہ میری توبہ سونے آسان تے پیر منے ہیں جنہوں حضرت ابوبکر صدیق نے پیر منے ہیں، اساں تے انہاں نو پیر منیا جنہاں نو پیر حضرت عمر نے منیا۔ اللہ اکبر ساڈے تے پیر نے، اللہ اکبر جڑے حضرات اللہ اکبر مکی مدنی سرکار نے اساں جنہاں دا کلمہ پڑھے نا ساڈے تے او پیر نے۔ اللہ اکبر میں دس رہا اے نبی تو بعد اسی تے کسے نو تصور بھی نہیں کر سکتے، ساڈے دل اندر جگہ بھی نہیں ہے۔ آنا میں دسنا ہے چاہنا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں سارے لوکاں نے اللہ اکبر اپنے دنیا دے بنائے ہوئے اے جدو قیامت والے دن پیچھے لگن گے نا تے آکھن گے اساں کدو تانوں آکھیا سی ساڈے آکھے لگو، ہائے ہائے میں پھر کیوں نہ کہہ دیاں حشر دہاڑے جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا، اوے حشر دہاڑے جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نلانا، دربان جنت نے کنڈا نلانا جب تک محمدی اشارہ نہیں ہونا۔
اوے اتھے چلے گی تے میرے آقا دی چلے گی دی چلے گی آمنہ دے لال دی چلے گی اللہ اکبر اوے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پھسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا حشر دے دہاڑے جد تو پنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے او جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے اتھے ہر نبی بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا اوے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا حشر دے دہاڑے جد تو پنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا حضرات میں دس رہا ہوں اللہ اکبر کے ایک ویلا آن والا ہے کہ اللہ اکبر او دن آن والا ہے زندگی دے عالم بڑی دن جناب زندگی دے دن بڑی تیزی نہ گزر دینے پہ کدی اپنے وڈیاں دی موت تے غور کر لیا کرو کدی جناب کلیاں بہ کے کدی گریبان اندر منہ پا کے سوچیا تے کرو نا اللہ اکبر جی او نہیں رہ تے رہنا اسا بھی کوئی نہیں اور قیامت دے بارے قرآن نے انی وضاحت بیان کر دیتی ہے کہ جناب ساڑھے سر تے جو تک نہیں رینک دی اللہ اکبر مولوی جنہ مرضی پہ آکھا پتا پیرے قرآن و حدیث سناندہ پیرے ساڑھی سوئی اوتھے دی اوتھے وے نہ سا نماز ٹائم نال پڑھنی ہے نہ سا جمعہ ٹائم نہ ادا کرنا ہے اللہ اکبر اس واسطے اور ذرات گرا غور تے کرو آئے ساڑھے دل تے کنہ کو دین دا اثر ہے آئے اسی کنہ کو قیامت دے دن تو ڈرنے آ اللہ اکبر اونج بندہ کئی دا اے جی اللہ کو ڈرنا چاہی دا جنہوں پوچھے اللہ کو ڈرنا چاہی دا اللہ کو معافی منگنی چاہی دیئے پر اندرو اللہ میری توبہ ہے خالی پنجرے نظر آم دینے ہے ضمیر نو جالے لگ چکے نے ہے آپ کنہ کو اللہ کو ڈر دینے اور پہلا تے رب کو آپ ڈر کے دکھاؤ نا پہلا اپنے آپ نو عملی جامہ پہناؤ تاکہ لوگاں تک پیغام پہنچ جائے اللہ اکبر ہے کاردی صورتحالے وے اگر جناب باپ سوتے ہے تے ماں بھی سوتی ہے آئے بچے اندھا کوئی خیال نہیں آج ذرا پتر جیلے چلا جائے آئے ماں دی جان تے بھن جم دی ہے پتر جیلے پھائے آ جائے باپ دی جان تے بھن جم دی ہے پر افسوس نلے بات نو کھانگا آج جائیداد بیچ چھڑ دینے اپنی جناب دولت جناب اللہ اکبر اپنی اولاد تو قربان کر دے نظر ہم دینے تاکہ پتر جیلوں چھوٹ جائے پر آئے میری ماں تے بہن اگر قیامت دے تھے تیرا پتر جہنم دی جیل اندر چلا گیا پھر کی کریں گی جے تیرا بیٹا قیامت دے دے اے دے کبے ہاتھ دے اندر انامہ امال دے دیتا گیا پھر کی کرو گے اے قیامت دے دے جدو رب دی پکڑ دی اندر اے اولاد آ گئی پھر رب دے سامنے کی جواب دیو گے رب دے رسول نو کی منہ وکھاؤ گے اللہ دے سامنے کس حالت دے اندر کھڑے ہو گے اور رب دا پکڑیا کوئی چھڑا سکدا اللہ اکبر
اللہ دی لاٹھی بے آواز ہے، اس واسطے ڈر جاؤ عرشاں والے رب کولو جدو ایہو جی حالات بن جائے پھر تے چاہیے مسجداں پر جائیں، اللہ اکبر، مولویاں نو آندے پھر دینے، حضرت صاحب دعا کرے آجے اور تینوں تیرے منہ اندر زبان کوئی نہیں، تیری چھاتے پانی نہیں پیندا، تیرے ویڑے اندر بارش نہیں آمدی، تیری گلی دے اندر بازار اندر پانی نہیں کھلاوندا، تو امام نو سامنے رکھے ہے، امام نو گالاں کڈن واسطے بھی، امام دیاں چغلیاں کرن واسطے بھی، اور جناب مصیبت آ جائے تے امام کو دعاواں کرنیاں نے، پر امام کس دل نہ تیرے واسطے دعا کرے گا جدو امام دا دل دکھایا ہوئے گا۔ میں صحیح بات کر رہا، آج تو کئی سال پہلا اللہ اکبر چلے جاؤ تے ذمہ دار جڑے نے اپنے امام دی اینی حیا کر دے کہ جویں اپنے باپ سکے دی بھی بندہ اینی حیا نہیں کردا۔ اللہ اکبر، سب تو پہلا اپنے امام دا حیا کر دے، اپنے امام دے کم کر دے، اپنے امام دی وفاداری کر دے، اپنے امام دے سامنے نظرہ چکام دے، ذرا کوئی مسئلہ بن جاندا تے اپنے امام دے سامنے اللہ اکبر عرض کر دے، امام صاحب اللہ سامنے آئے دعا کر دیو، اور آپ بھی اللہ دے سامنے گڑ گڑان دے۔ آج مسلمان امام نو تے آمدائے، آپ کوئی فکر نہیں۔ حضرات میرا بیان کرن دا مقصد اصل ڈرانا ہے مقصد نہیں، صرف ایک مقصد ہے کہ اللہ اکبر ایک ویلا آن والا ہے۔ اللہ اکبر، اس ممبر تے میں تو نظر نہیں آوانگا، ایک ویلا آن والا ہے، تسی اس تے دنیا تے نظر نہیں آؤ گے، تسی تے میں قبران دے نشان بن جاوانگے، جڑے آج سانو اللہ اکبر چنگا مندہ تو انو میں نو یاد کر دینے، کل نو او بھی بھول جان گے۔ اس واسطے کنی کو انسان دی زندگی 60 70 80 سال ایک کنی کو زندگی ہے، اللہ اکبر، کیوں نہیں انسان سمجھدا، کیوں نہیں اپنے گریبان اندر منہ پاندا، کیوں نہیں اللہ کو ڈردا، کیوں نہیں اس قیامت دے دن نو سامنے رکھے اللہ اکبر اپنے جسم نو بچاندا۔ رب تے اعلان کر دینے پہ، یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ آج ماں باپ جڑے نے اپنی اولاد نو دنیا دے عذاب تو تے ہائے بچام دے نظر آمدے نے، کاش کے رب دے غلام تھی ہائے سورہ تحریم دی عید پڑی ہوندی کہ اللہ نے جدی اندر آکے آئے، اے ایمان والیو بچاؤ اپنے آپ نو، اللہ کدے تو بچانا ہے، جہنم دی آگ کو بچانا ہے، اور بچاؤ گے نا انشاءاللہ، اور کوشش کرو 5 وقت دی نماز پڑھن دی تاکہ تہاڈی اولاد بھی تہاڈے ول ویکھ کے سبق سیکھ جائے۔ اللہ اکبر، اس واسطے اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندر اللہ صاحب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔